عرش الله. شوق دھماکیاں دے ایک واری بارواں آون دے میرا مولا میرا مولا میرا مولا خدا دا جگ تے اصول ہے خدا دا جگ تے اصول ہے کہ زوار حاصل اصول ہے کہ تو چار دھیاں یا چالیا کے قسم خدا دی بطول ہے کہ مولا دادار سید سردار میں بسم اللہ کراں میری جدم جد قبلہ سید امتیاز حسین شاہ کاظمی بہت بڑے عظیم انسان آزاداری دی مہم وچ جنہاں نے دروازہ بطول تے پیشانی ٹیک کے علی ان ولی اللہ اپنی مریدیں چ امر کر کے معرفت علی دا درس دے کے دسایا ہے کہ ساڈی زندگی علی ہے تے ساڈی موت علی میں بسم اللہ کراں انہاں دی آمد تے اپنے دور دے بارویں علی نو سڈ کے پکار کے قوم دے رلے سیدزادے دے رلے استدعا کر رہی ہاں کہ بھائی خدا دا جگ تے اصول ہے خدا دا جگ تے اصول ہے کہ زوار حاصل اصول ہے کہ تو چار دھیاں یا چالیا کے قسم خدا دی بطول ہے کہ کدی حجرہ چ بہ کے سوچیا ہے کیڈا رتبہ شیر جلی دا ہے جیندے نال خدا خدا آپ کرایا تے عقد نبی دی تھی دائے کرسی دی شان سناونا ہے تے حق دے پاک ولی دا ہے او تو سیڑ کھا کے سائیں ہے تینوں کے پتہ شان علی دا ہے شمر دیوانگو بیدید بانوال علی دا دشمن مزید بانوال او ساڈا کچھ نو وگڑ دا ملا جے پیو دا ہے تا یزید بانوال کدی حجرہ چ بہ کے سوچیا ہے کیڈا رتبہ شیر جلی دا ہے جیندے نال خدا خدا آپ کرایا تے عقد نبی دی تھی دائے کرسی دی شان سناونا ہے تے حق دے پاک ولی دا ہے او تو
مخیر کھا کے ساوینا ہے تنو کے پتا شان علی دا ہے شیر جلیدہ ہے جہد نال خدا خدا آپ کرایا تے عقد نبی دی تھیدہ ہے کرشی دی شان سڑاوڑا ہے تے حق دے پاک ولیدہ ہے او تو سیر کھا کے سائیوانا ہے تنو کے پتا شان علیدہ ہے نہ خدا تو لڑنا ہے نہ نبی تو لڑنا ہے نہ خدا تو لڑنا ہے نہ نبی تو لڑنا ہے نہ ماں تو لڑنا ہے نہ دھی تو لڑنا ہے او ہکے گل دی سمجھ نہ یاد ہے جدا وی لڑنا ہے علی تو لڑنا ہے نماز بنے او دا نام نماز چچایا کر سر عرش بڑی نوری محلہ تو نے دیکھا ہے معراج کی رات سرور کا مصلی تو نے دیکھا ہے ارے میرا مہدی دکھائی نہیں دیتا تو پھر کیا ہے جس سے تو سجدہ کرتا ہے وہ اللہ تو نے دیکھا ہے اللہ مہدی جلدی آ میرا مولا بڑا سونا سنے ہیں نوکر بسم اللہ کر میں بسم اللہ کرا میرا دل نہیں چاہتا مولا اور ملک کے ذاکر مر گئے برا مک گئے مان سید آدھا متام دے وارث ہو ملک پورے دے آزادار ہو تہاڈے کول میں ایک گل پوچھنی ہے میں تہاڈا عزیزا شہدات نے پھوڑی بھی چھائیے برا دا محرم سوکھا تے بھین دا چیلا موکھا میں بسم اللہ کراں بابا فخر شاہ جی آزاد آ رہے میں تے سوال کرو سی آزاد برا سوکھا کیویں آ بھین اوکھی کیویں جدا برا دا محرم شروع ہویا تے غازی جائے برا نال اس بابا امام شاہ جدا بین دا چیلم شروع ہویا ہے برا دا چیلم کرنا یہ ہاتھ پسے گردن رتھے ہوئے ماتم سونا لگ دئی ماتم سونا لگ دئی میں بسم اللہ کرا پردے چ میڈیاں ماواں بہن دیاں بیٹھیاں سیدادا کئی میری دیاں کہ نہ تا میں پتراں میں تواڈی منت کرے سا تھوڑے دیہاڑے رہ گئے چیلم دے چانی چوں اے اس برا دی بھین دا چیلم اے جڑی چھتی شہر چ چادر منگدی رہی بسم اللہ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سیدادا موسم دی شاہ شروع کیتی ہے مراوت بھائی گئی تا چمیٹ جدا بھین برا دا چیلم کرن آئیے بابا امام شاترائے محمال ایک بیمار مہاری اولے اولے روکے آ دیئے وے سجاد میری نسل موک گئی ہے میں بسم اللہ کراں بسم اللہ کراں سجاد بچڑا میں دوکھے پاند کی دین میرا آغا بچڑا میں بھرا دا چیلم ضرور کرنا ہے بسم اللہ کراں سید میں بسم اللہ کراں تو سا چیلم دی مجلس منائی ہے تو سا پردیاں دے انتظام کی دین بیر چھڑیاں مشکاں کتاریں چلوائیاں نے جڑے مہماناں دے رہن انہاں نوں سونے کھانے کھوائے نے جدا بتول دی دی اپنے برا دا چیلم کرن آئیے براواں دی جگیر چ حکم پہ مل دین اتھو کوئی سوار سواری تے نہیں لگ سکدا میں تا نوکراں میں ہر آزادار دا نوکراں
میں بسم اللہ کران لوہے دی اکھے تے قابو کار جدا ترائے ماما لے کے اکبر دی جگیر دے بننے تے آئیے سید آدھا جا میرا حق المار کے آدھا ہے کوئی سواری تو نہیں لگ سکدا اگر تیرے بہت زیادہ عزت دار پردے دارن نو میل دا سفر کار کے بسم اللہ میں نو کران اپنی سواری گزار لو جدا کس نو میل دا واللہ مار کے اپنی سواری گزار لو علی دی مامل اچ خموش آئی منو منبر دی قسم ہے اکبر دے پالن علی ماں باوے امام شاہ اولے روک دا دیے میرا آغا بچڑا پوچھ کہندا حکم ہے بسم اللہ جدا آکھیا میرا بیمار بچڑا میرا 22 سالاں دا بڈھڑا پوترا پوچھ کہندا حکم ہے کہندی جگیر تھکے نہیں میں بسم اللہ کراں میں نو کراں جدا آکھیا کہندا حکم ہے کہندی جگیر منو منبر دی قسم ہے جابر نو ایو اعلان کنا تائیں سنیا اس کہ سجاد بادشاہ جڑا مہاری ہے او پھپھی دے حکم تے پچھدا پیا کہندا حکم ہے کہندی جگیر سارا مضمون نہ پڑھ سکدا ہن رو کے جابر آدا ہے تے کو خبر نہیں نگری وچ تے گیا میرا سادات دا خونے اے نگری دے سردار نے سید جند کول مرسل رومن دے بسم اللہ نو کراں بابا میں نو کراں میں لکھ دفاع کھاں رو کے جا برادا ہے تکو خبر نہیں نگری ویچ تے گیا میرا سادات دا خونے نگری دے سردار نے سید جد کول مرسل میں کراں سیدادا میں بسم اللہ کراں وات پڑھدا لکھ دفعہ کھاں آزادار سید رو کے آدا ہے تو تھک ونجنا ہے تھک پویا تبتول دی پوچھ دیا تھک پویا بسم اللہ میں بسم اللہ کراں جی کراں بابا جی میں سارا بند پڑھدا بابا جاب رو کے آدھا کھلائے تے کو خبر نہیں نگری ویچا تے گیا میرا سادات دا خونے نگری دے سردار نے سید جہد کول مرسل میں سیدادا جدہ کیس علمہ والے سردار دا حکم ہے
وائن او پیا پڑدا جس تے بی بی دی موہر لگی ہوئی ہے جڑے سید بیٹھے ہو ہن علی دی دی مامل وچ چپ نہیں رہی رو کے آدیے سجاد این کو ڈسا چھوڑ دور دیاں وسدیاں ویڑی تے تے ناراض بیرا نہیں ہو دے جدا بیڑا وے ہر کی ادر وچ نہیں ترن دے حکم سفر جی کرا جی کرا جی کرا جی کرا میں نوکر ہاں میں نوکر ہاں میں نوکر ہاں بابا ان منبر دی قسم ہے اکبر دے پالن والی ماں ہولے ہولے جی کرا بابا بسم اللہ لکھ فیری آنکھاں رو کے آدھیے دور دیاں وسدیاں او بھینی تے تے ناراض بیرا نہیں ہو دے جدا بیرا وے مر کے ادب وچ نہیں ترن دے حکم جی کرا ہاں میں بسم اللہ کرا ختم میری مجلس حکمین ہور کریں دا ہر آکھ دا وضو ہو بینے ہن جابر جناب عباس دی مزار تے آیا ہے علمہ والا سردار ترائے محمل میں روک دیتا اور رک گئے تو تھکا بیٹھا میں بسم اللہ کرا سید میں جلدی کیتی ہے میں منت کریں میں بسم اللہ کرا سید جابر دیاں زلفاں وائے چڑ دیاں دیاں روندا آندا ہے جناب عباس وفا دے پروردگار دی قبر تے آ کے سیدادہ جابر جان پیا ہے حقل مار کے آدا ہے علمہ والا سردار ترائے محمل میں روک دیتا اور رک گئے میں چپ کرائی او چپ کر گئے منو منبر دی قسم ہے جناب عباس دی ماں مزار ہلا ویکھا دین حقل مار کے آدا جابر جڑے مامل روکے نہیں کوئی حلیہ دسا سکدا ہے ہن جابر اپنی پہچانی جتھے جناب عباس دے قدماں لمڑا اوتھے ٹکیے رو کے آدا ہے ترائے مامل آئے تیری سرحد تے تے کئے ملک دی قید گزارے دن وال کھلے مستوڑا دے رات روندا ایک بے یا میرے مالک خالقہ جی کرا میں بسم اللہ کرا میں پورا بند پڑھدا میں لکھا دفعہ پڑھا جابر دی اکھا نہیں ساون دے بدلین رو کیا دکھلا ترائے محمل آئے تیری سارا حد تے تے گائے ملک دی قید گزارے دنوال کھلے مستوران دے رات روندہ ایک بے ہوا ہے کئی مال
سرداري پور دے چھوٹے بالا دن سڈا غازی رشتہ یا میرے مالک خالق واسطے ہی اپنی ربوبیت دا واسطے ہی اپنی عزت و عصمت دا واسطے ہی اس بی بی دے اوکھے سفراں دا جڑے براواں دے قبراں تے بہو اوکھی اپڑی اے میرے مولا جدے ہتھ پسے گردن رُدے ہویا سید عمران شاہ نو اس بی بی دی تکلیف دے صدقے حیاتی اللہ فرزان دا عطا فرما